میں احمد عباس، تساڈا اپنا چینل وادی سندھ سکیسر۔ اج اسی اپنا ذخیرہ الفاظ دا حصہ سوم شروع کرساں۔ ایہہ لو۔ اچھا، چلو، ایہہ ہک ماں گل بڑی زبردست یاد آئی۔ عموماً بڑیاں بڑیاں جائیں تے بڑے بڑے پڑھے لکھے لوکاں دا میں لکھیا ہویا ویکھیا، اوہ سوواں سوئم لکھدے تے دوواں دوئم لکھدے۔ ایہہ دوئم تے سوئم اردو دے وچ لفظ ہی کوئی نہیں بالکل۔ اس واسطے ایہہ نالے نال ہک نکی جیہی درستی ضرور کر لینی ہے بھئی جتھے وی لکھنا، اوتھے دوم لکھنا، اول، دوم، سوم۔ انہاں الفاظاں دوئم سوئم ختم کر دیو۔ اج اساڈا پہلا لفظ ہے روم۔ انگریزی دے وچ تاں روم آہدا ہے کمرہ، پر بنیادی طور تے اس روم دا مطلب ہوندا خالی جگہ۔ پر اوہ استعمال دے حساب نال اسی اس روم ایہہ استعمال کرنے آں کمرہ، تے اساڈی زباناں چ اساں کوٹھا آکھیا ہے۔ تے کوٹھا اساں ہن اسی اپنی زبان استعمال کرنے وساں، سکھنے وساں، تاں ایہہ ہوسی بھئی کجھ لفظ ایہہ ہوسن جنہاں توں اساں خود ہی کانفیڈنس نال ڈیل کرنا پوسی۔ ایہہ کوٹھا اساں مثبت معنی دے وچ استعمال کرنا۔ تے اس تے اساں بالکل کوئی شرمساری نہیں ہونی چاہیدی، کوئی جھکنا نہیں چاہیدا اس توں۔ بلکہ اساں بزرگ جیہڑے ہن تک، اج توں 10، 15 سال پہلے تک نہیں سنے کوئی بندہ وی کمرہ نہ آکھنا، سارے کوٹھے ہی آکھنا، کوٹھے چ فلانی شے پئی، کوٹھا پایا، کوٹھا چھتنا۔ فلانے دے گھر اتنے کوٹھے پائے کھلوتے، نواں کوٹھا پیا پینا۔ اگے جی کچن۔ ایہہ اساڈی زندگی دا بڑا اہم لفظ ہے۔ اردو چ ظاہر ہے اساں اسی باورچی خانہ آکھدے ہاں۔ تے اساڈی زباناں دے وچ اساں آکھدے ہاں چلہانا۔ اساں رسوئی، اردو چ وی رسوئی آکھدے ہاں، پر رسوئی جیہڑا اوہ ہندی دا لفظ ہے۔ تے کجھ کجھ اسی بندے ویکھے جساں اپنی زباناں چ اساڈی چ وی رسوئی آکھدے، پر رسوئی نال میں اتفاق نہ کرنا، ساڈی زبان دا ایہہ لفظ ہے۔ اساں ہن سوکھا کر کے اگر لکھنا تاں ایہہ چا لکھنے آں، چ ل ہ الف ا، ن الف ن، چ ل ہ الف ا، ن ڑ الف ڑ ن غنہ۔ اساں اگر نون غنہ چھوڑنا تاں چھوڑ سکدے ہو۔ اوکھا کر کے لکھنا تاں ہی چلہانا لکھ گھنو، سوکھا کر کے لکھنا تاں ہی لکھ گھنو۔ لیکن ایہہ گل یاد رکھنی بھئی اس چلہانے اسی ہنج نہ لکھ سکدے۔ چلہانا۔ اس ہے نال اساں نہ لکھ سکدے۔ ایہدیاں اپنیاں حصے دیاں جیہڑیاں نا ایہہ اپنیاں صورتاں، ایہہ وت بڑی اگاں تفصیل ہے، علمی بحث ہے، اس تے اسی وقت اپنا نہ خرچ کریں، اسی سوکھا سوکھا کم رکھنا ہے۔ صرف تسی ایہہ یاد رکھو کہ جس ویلے وی لکھنا تے چلہانا ہی لکھنا۔ جے کول کئی بندے ایہہ سرگودھا ہی چا لکھنے، سرگودھا، ایہہ غلط ہے، سرگودھا انج لکھنا، سرگودھا، ایہہ ٹھیک ہے۔ ایہہ جیہڑی زبان وچ وی تساں لکھنا ہووے، ایہہ نال نال آ گیا۔ پنجابی وی اساں انج لکھنا، اردو وچ وی اساں انج لکھنا۔ بنیادی طور تے میرا مقصد تساں ایہہ گل سمجھاؤنا ہے بھئی چلہانا جس ویلے لکھنا، اس دے نال ہے نہیں پاؤنی۔ دو چشمی ہے پاؤنی ہمیشہ۔ اگے آ گیا جی شال۔ ایہہ انگریزی دے وچ تاں اگرچہ ایہہ دوپٹہ چونکہ استعمال کوئی نہیں تھیندا، پتہ نہیں ہن اساں سٹولر آکھدے ہیں یا شال آکھدے ہیں، میں ہن شال لکھ چھوڑیا۔ ویسے انگریزی دے وچ وی جتھے عموماً ویکھیا نا، اوہ انج ہی لکھیا ہویا ویکھیا۔ یا ایتھے جیہڑا ایہہ ڈبل پی آ رہیا، یعنی ڈبل پی وی آ رہیا دوپٹہ، DUPPATA یا DUPAT، انج ویکھیا۔ پر اسی اپنا کم چلانے واسطے اساں شال ہی کنسیڈر کرنے ہیں۔ اردو دے وچ اسی آکھدے ہیں دوپٹہ۔ تے اپنی بولی دے وچ اسی آکھساں چنی۔ تے بہوں جائیں تے اساں بوچھن وی آکھیا ویندا، پر انہاں دے وچ بڑا کوئی تھوڑا جیہا فرق ضرور ہونا، جیہڑا ہن اس توں اپنے طور تے وی اپنے ذہن وچ واضح نہیں۔ چنی تے چلو سوکھا جیہا لکھیا ہویا، ہنجیا لکھی سی، لیکن بوچھن اگر تسی سوکھا کر کے لکھنا چاہندے ہو تاں ایہہ انج وی لکھ سکدے ہو، بے واؤ بو، چھ زبر ن، چھن، بوچھن۔ بوچھن، اساں تسی بوچھن پڑھ وی سکدے ہو۔ ایہہ اپنی اوریجنل جیہڑی ہے اس وچ لکھنا تاں انج لکھ سکدے ہو۔ اس دے نال زیادہ وقت تساں دا نہیں گھننا۔ میری کوشش ایہہ ہوندی ہے کہ نکی نکی ویڈیو ہووے، 5 منٹ دی، 7 منٹ دی ہووے، جس دے نال تساں سمجھ وی سوکھی سوکھی آندی رہوے، میرا ٹائم we گھٹ خرچ آوے۔ تے انشاءاللہ ہسنے وسنے رہو۔ پاکستان پائندہ باد، وت ملاقات ہوسی۔